الحمد لله نبي بعد أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما اللهم اجعلنا مباركا أينما كنا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن والذين يقولون ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما جو اصول قرآن نے دسے آئے
نہیں اصول کوئی ایسے اصول ورگا چند جنہ وی بھاوے غسین ہوئے نہیں جے آقا دے قدماں دی دھول ورگا اور لکھا پوت جائے ماما جہان اندر کسے پوت نہیں جایا بطول ورگا ایک لاکھ تے کئی ہزار بچوں نہیں رسول کوئی ساڑھے رسول ورگا ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسط درود و سلام نبی رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی زیوکار معزز سامعین و سامعات بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں واجب الاحترام معززات مکرمات پردہ نشین روحانی اسلامی ماں اور بہن اللہ رب العالمین دی بارگاہ دے اندر التجا ہے پروردگار عالم ساڈا سارے دا اج دا اس مقام تے جمع ہونا خطبہ جمعہ سننا سنانا اللہ تعالیٰ اپنی بارگاہ کے اندر قبول و منظور فرمائے اور جو میں بیان کراں اللہ تعالیٰ میرے سمیت سبنا نو سن سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ معزز سامعین کرام، نسل اصل دی پہچان ہویا کر دی، نسلاں تو اصلاں دا پتہ چل دے، اولاد دی تربیت اچھی ہوئے، اولاد نیک ہوئے، اولاد تربیت یافتہ ہوئے، اولاد حیا والی ہوئے، اولاد غیرت مند ہوئے، اولاد با حیا ہوئے، با کردار ہوئے، اس اندر والدین دی عزت اور وقار ہویا کر دے۔ موجودہ حالات دے اندر اپنے معاشرے دے اندر نظر دوڑائیے، ساڑھے معاشرے دے اندر ایک چیز دی کمی شدت دے نال محسوس کیتی جاندی، اسی اولاد دے معاملے دے اندر بڑی سستی دا مظاہرہ کرنے۔ اللہ تعالیٰ نے جنہاں نو اولاداں عطا کیتیاں، میں مسافر ہاں، دعا گو ہاں، اللہ تعالیٰ والدین نو اولاداں دیاں خوشیاں نصیب فرمائے، اللہ تعالیٰ والدین نو اولاداں دیاں بہاراں اور کامیابیاں نصیب فرمائے، اور جنہاں کولے اولاد کوئی نہیں اللہ تعالیٰ اپنی رحمت نال نیک صالح نورینہ اولاد عطا فرمائے۔ حضرات، انسانی خواہشات نے ہر بندہ جس بھی مسلک نال تعلق رکھ دے، جس بھی مذہب نال تعلق رکھ دے، ہر بندے دے دل دی خواہش، تڑپ، آرزو، تمنا اور امید ہے کہ میں ایسے گھر دے اندر رواں جس گھر دے اندر امن ہی امن ہوئے، جس گھر دے اندر سکون ہی سکون ہوئے۔ مینو اللہ تعالیٰ ایسے معاشرے دے اندر زندگی گزارن دی توفیق دے جس معاشرے دے اندر بیوی بھی اکھاں دی ٹھنڈک ہوئے، اولاد بھی اکھاں دی ٹھنڈک ہوئے۔ حضرات،
اولاد اکھاں دی ٹھنڈک کدوں بڑھدی ہے، گھر دا ماحول کدوں سکون والا تے امن والا بن دے، بندہ شادی مربے والیاں دے گھر کر لوے، کیا اے دے اندر سکون نہیں؟ بندہ شادی بہت امیر گھرانے وال کر لوے، اے دے اندر سکون نہیں؟ بندہ کوٹھی بنگلے دے اندر رہن والا ہوئے، اے دے اندر سکون نہیں؟ بندہ بہت زیادہ بینک بیلنس دا مالک ہوئے، اس دے اندر سکون نہیں؟ حضرات قطعاً نہیں۔ اللہ دی قسم میں ویکھیے کوٹھیاں والے بنگلیاں والے ساڈے کول آ کر کے روندے نے اور کہندے نے مولانا دعا کرو اللہ تعالی نے دولتاں بڑیاں دتیاں نے پر سکون کوئی نہیں۔ اور کئی ایسے خوش نصیب جڑے کچیاں مکاناں دے اندر رہن والے، چوپڑیاں تے گلیاں دے رہن والے، جے پوچھئے بھائی جان کی حال ہے، کہندے نے مولانا اللہ تعالی نے اتنا کو سکون دیتے، اتنا کو سکون دیتے میں بیان نہیں کر سکتا۔ یہ تو پتہ چل دے کہ سکون کوٹھیاں بنگلیاں دے اندر نہیں، سکون اس چیز دے اندر ہے جڑی چیز اللہ دے قرآن نے دسی ہے، نبی پاک علیہ السلام کے فرمان دے اندر دسی ہے، اور قرآن پاک دے 19ویں پارے سورہ فرقان دے آخری رکوع دی آخری آیات دے اندر اللہ تعالیٰ نے میرے تیرے گھر دا سکون بیان کیتے، میرے تیرے واسطے امن کس چیز دے اندر ہے، میرے تیرے واسطے سکون کس چیز دے اندر ہے، میرے تیرے واسطے راحت کس چیز دے اندر ہے۔ آئیے توجہ کرنا، میری دعا ہے میں جو بیان کراں اللہ تعالیٰ میرے سمیت سب نو سن سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے، اور اللہ تعالیٰ شرح صدر فرمائے مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ آئیے دیکھنا سکون کس چیز دے اندر ہے، ساڈے گھراں دیاں رونقاں کیویں بحال ہو سکدیاں نے، ساڈے گھراں دے اندر امن تے راحت کیویں آ سکدی ہے۔ توجہ کرنا، حبیب کریا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک میں قرآن پاک نازل فرمایا۔ اللہ فرماتے ہیں والذین یقولون ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعین واجعلنا للمتقین اللہ میں قربان جاواں، ترجمہ سماعت فرمانا ایمان تازہ کردیاں جانا۔ قرآن پاک دا 19واں پارا 19ویں پارے دا حضرات سورہ فرقان دا آخری رکوع دی آخری آیات ہے۔ اللہ تعالیٰ نے ان آیات کے اندر اپنے پیارے مومن بندیاں دا تذکرہ فرمائے، اپنے نیک بندیاں دا تذکرہ فرمائے، اپنے پیاریاں دا تذکرہ فرمائے۔ توجہ میری طرف رکھنا، اللہ فرماتے ہیں والذین یقولون ربنا ہب لنا من ازواجنا، جڑے میرے بندے نے میرے سامنے ہاتھ چوکے دعاواں کردے نے ربنا ہب لنا، ایک بات ترجمہ کرن تو پہلا بیان کرنا ضروری سمجھنا، جڑے اللہ والے بندے نے انہاں نوں جس چیز دی لوڑ پیندی ہے کدے کولوں منگدے نے، اللہ دے کولوں منگدے نے۔ اللہ دی قسم دکھ آ گئے اللہ والے رب دے دروازے تے آندے نے، پریشانیاں آنے اللہ والے اللہ دے دروازے تے آندے نے، رزق دی لوڑ ہوئے اللہ والے اللہ دے دروازے تے آندے نے، مال دی کمی ہوئے جاناں دی کمی ہوئے رزق دی کمی ہوئے اللہ والے اللہ دے دروازے تے آندے نے، کیونکہ اللہ والیاں دا عقیدہ اللہ والیاں دا ایمان ہے اللہ سونا کرم بے مثال کر دے، اللہ سونا کرم بے مثال کر دے، کوئی منگے تے صحیح مالا مال کر دے، اللہ سونا کرم بے مثال کر دے، اللہ سونا کرم بے مثال کر دے، کوئی منگے تے صحیح مالا مال کر دے، کوئی منگے تے صحیح مالا
مال کر دے دن چڑھدے جیویں تارے چھپ جاندے نے دن چڑھدے جیویں تارے چھپ جاندے نے غم زندگی چوں او دے ایویں مک جاندے نے جیڑا کلے اللہ تو سوال کر دے جیڑا کلے اللہ کو سوال کر دے کوئی منگے تے صحیح مالا مال کر دے کوئی منگے تے صحیح مالا مال کر دے انہوں کیرا فقیری نہیں پا سکتی انہوں کیرا فقیری نہیں پا سکتی او دے بیڑے کدی غربت نہیں آ سکتی انہوں کیرا فقیری نہیں پا سکتی او دے ویڑے کدی غربت نہیں آ سکتی جنوں سونا اللہ خوشحال کر دے جنوں سونا اللہ خوشحال کر دے کوئی منگے تے صحیح مالا مال کر دے اللہ دا قرآن کی اعلان کر رہے فرمایا والذین یقولون ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعین واجعلنا للمتقین اماما اللہ میں قربان جاواں فرمایا میرے بندے میرے سامنے ہاتھ چوک کے دعا کر دے توجہ کرنا میرے تیرے دل دا سکون میرے دل دی راحت ہے اللہ فرماتے نے میرے بندے میرے کولوں دعاواں کردے نے اللہ سونیا جڑیاں سانو تو بیویاں عطا کرے گا انہاں دے اندروں جڑی سانو تو اولاد عطا کرے گا انہاں نو ساڈے اکھاں دی ٹھنڈک بڑھا دینا ساڈی اکھاں دی سکون بڑھا دینا اللہ اکبر اللہ اگے اللہ فرماتے نے میرے بندے میرے کولوں سوال کردے نے دعا کردے نے وجعلنا للمتقین اماما اے ساڈے پروردگار سانو متقین دا امام بنا دینا اس آیا مبارکہ دے اندر اللہ تعالی نے تین قسم دے لوگاں دا تذکرہ کیتا ہے خاوند دا تذکرہ کیتا بیوی دا تذکرہ کیتا اولاد دا تذکرہ کیتا اللہ اکبر اللہ آج ایک رات ایک بات سمجھانا چاہنا جس سمے کے اندر آ جائے اللہ فرماتے نے وَجَعَلْنَا لِلْمُتَّقِينَ إِمَامًا میرے بندے میرے کولوں سوال کردے نے اللہ سانو متقین دا امام بنا دے اے ڈسکے دے عباسیہ جامع ابی بکر دے اندر آن والے دوست اللہ دی قسمیں آجا ہر بندہ چاہتا ہے ڈسکے دی ہر گلی سمر جائے ڈسکے دا ہر جناب محلہ سمر جائے ہر بندہ چاہتا ہے ڈسکا شہر سمر جائے سیال کوٹ سمر جائے ہر بندہ چاہتا ہے پنجاب سمر جائے ہر بندہ چاہتا ہے پاکستان سمر جائے پاکستان سوارنا چاہتے پنجاب سوارنا چاہتے گجرانوالے سوارنا چاہتے سیال کوٹ سوارنا چاہنے ڈسکے نو سوارنا چاہنے اپنے محلے نو سوارنا چاہتے اپنی گلی نو سوارنا چاہتے اپنے گھر نو سوارنا چاہتے پر اپنا آپ سوار دا اللہ گھر سوارنا چاہتے پر اپنا آپ سوار دا گلی سوارنا چاہتے پر اپنا آپ سوار دا نہیں اللہ کو اکبر اللہ پہلے اپنا آپ سوارو اللہ دی قسمیں گلیاں بھی سور جان گیاں محلے بھی سور جان گے شہر بھی سور جان گے پنڈ بھی سور جان گے صوبے بھی سور جان گے ملک بھی سور جان گے لیکن پہلے اپنا آپ سوارنا پے گا اور کیویں سوارنے وہ میرے محمد نے طریقہ دسی ہے توجہ کرنا حبیب گریا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر صلوات و سلام نے اپنی امتیاں قدم قدم تے رہنمائیاں فرمائیاں توجہ کرنا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے سواریا معاشرے نو سواریا لیکن معاشرے نو سواروں تو پہلا اپنا کردار پیش کیتا ہے اپنا کریکٹر پیش کیتا ہے توجہ کرنا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے کلے تک نبوت دا اعلان نہیں کیتا 25 سال میرے پیغمبر دی عمر ہے میرے تواڈے دی عمر جناب محمد
صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے پہلا سفر کیتا ہے شام دے علاقے دا تجارتی سفر کیتا ہے اینے کر کے شام دی منڈی دے اندر بڑے بڑے تاجر آندے نے آ کر کے کاروبار کرتے ہیں توجہ میری طرف رکھنا جڑا بندہ شام دی منڈی دے اندر اس دور دے اندر کامیاب ہو جایا کرتا سی بہت بڑا تاجر گنیا جاتا سی میرے پیغمبر شام دی منڈی دے اندر پہنچے نے رحمت کائنات علیہ السلام نے اینے کر کے اپنا مال ڈال کر کے منڈی کے اندر لگا دیتے رستے کے اندر بارش ہوئیاں نے کھجوراں کلنا کلیاں ہو گئیاں نے میرے پیغمبر نے کھجوراں دیتے نے ڈھیر کر لینے خشک ڈھیر الگ کر دیتا ہے گلیاں کھجوراں الگ کر دیتیاں نے درمیانیاں الگ کر دیتیاں نے وہ تاجر اللہ دی قسم تجارت سیکھنی دیتے میرے محمد پاک کو سکھ لو صلی اللہ علیہ وسلم جوانی دی عالم دے اندر میرے پیغمبر تجارت پہ کر دینے تے جیڑا تاجر بھی میرے پیغمبر دے قریب تو گزر دے تنزیہ انداز نال کہندا ویکھاں گے جدوں مال بیچ کر کے چلا جائے گا ایڈا امانتدار ہے ایڈا دیانتدار ہے میرے پیغمبر نے انہاں تاجراں دیاں گلاں دا جواب نہیں دتا او جتھے مخالف ہون زبان نال جواب نہیں دیندا کردار نال جواب دیندا ہے میرے پیغمبر نے اینڈ کر کے الگ الگ ریٹ لگا آئے نے انہاں تنہ ڈھیراں دے شاموں پہلے میرے پیغمبر دا سارا مال وک جاندے تے شام دی منڈی دے اندر اکو آواز گونجدی پئی ہے او جڑا محمد نامی نوجوان مکیوں آئے جدا شکل دا سونے اوڈا کردار دا سونا ہے اللہ اکبر اللہ میرے پیغمبر نے کردار وکھائے عرب کے اندر تمہ پہ گیا نے نبی پاک واپس مکہ کو مکرمہ دل رائے لوگوں توجہ کرنا بڑی قیمتی گل تے میں لے کے آنا چاہنا وا میرے پیغمبر مکے کے اندر پہنچے ادھر عرب دی مالدار ترین عورت حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہا میرے پیغمبر و نکاح دا پیغام بھیج دیاں نے بڑے بڑے مکے دے چودھریاں نے حضرت خدیجہ و نکاح دا پیغام بھیجئے حضرت خدیجہ نے قبول نہیں کیتا لیکن اما خدیجہ نے میرے پیغمبر و نکاح دا پیغام بھیجئے میرے پیغمبر دا تے حضرت خدیجہ دا نکاح ہو گئے کردار دی بنیاد دے ہوئے امانت دی بنیاد دے ہوئے دیانتداری دی بنیاد دے ہوئے کیونکہ میرے پیغمبر دا فرمان ہے نبی پاک فرماتے ہیں تن کی المرأۃ لاربعین والی مالی گا والی جمالی گا والی حسبی گا والی دینی گا نبی پاک فرماتے ہیں عورت نے نکاح 4 وجہ کر کے کیتا جاندے او دا مال وے کر کے او دا جمال وے کر کے او دا حسب نسب وے کر کے او دا دین وے کر کے اگر انہاں 4 چیزاں چ انتخاب کرنا ہوئے تے دین دا انتخاب کرنا چاہیے کردار دا انتخاب کرنا چاہیے اللہ دی قسم کردار دی بنیاد تے رشتہ ہوئے رب تعالی نے میرے پیغمبر دے گھر کے اندر ٹھنڈک کنے پیدا کیتی ہے میرے پیغمبر دے گھر کے اندر راحت کنے پیدا کیتی ہے میرے پیغمبر دے گھر کے اندر سکون کنے پیدا کی ایک وقت سی خدیجہ دولتاں دے اندر بن والی ایک وقت سی خدیجہ نخریاں دے اندر بن والی اج دولتاں مک گئیاں نے اج سونا مک گئے اج چاندی مک گئی میرے پیغمبر نے شیب ابی طالب دی گھاٹی دے اندر اما خدیجہ نو ویکھیا نا اج منجی دل منجی ہو چکیاں نے ہاتھ دے اندر کھجوراں دے پتے پکڑے نے ایک ہاتھ دے اندر پانی پکڑیے کھجوراں کھا کر کے پانی پی کر کے الحمدللہ کے دیاں پیاں نے میرے پیغمبر نے دیکھیا نبی پاک رو پہ آسمان ول منہ کیتا اللہ تیرا لاکھ شکر ہے مینوں ایویں دا جیون ساتھی عطا کیتے جن نے سوکھے ویلے بھی میرا ساتھ نہیں چھڈیا تے اوکھے ویلے بھی میرا ساتھ اللہ اکبر اللہ اور جدوں گھر دے اندر انج دی بیوی ہوئے اللہ دی قسم کائنات دیاں تکلیفاں ہون بندے نو تکلیفاں محسوس نہیں ہوندیاں اللہ جے گھر دے اندر بندے نو سو سیانے کہندے نا باہروں بندہ مار کھاندا گھر جاندے تے گھروں مار کھائے تے کتے جائے او باہروں لوگاں دیاں تکلیفاں تانے مینے سن کے تے بندہ گھر جاندے
تے گھر دا سکون نہ ہوئے تے بندہ کتھے جائے؟ اللہ اکبر اللہ جے گھر دا سکون چاہتے ہو انتخاب اچھا کرو، اصل چنگی ہوئے گی تے نسل چنگی ہوئے گی۔ اللہ اکبر اللہ پھر تیری بیوی بھی تیری اکھاں دی ٹھنڈک بنے گی، تیری اولاد بھی تیری اکھاں دی ٹھنڈک بنے گی۔ میرے پیغمبر دا تے اماں خدیجہ دا نکاح کس بنیاد تے ہویا؟ بولو کس بنیاد تے؟ کردار دی بنیاد تے، دین دی بنیاد تے۔ اور اس کردار نو، اس بنیاد نو رب نے پاک کی میں لائے نے توجہ کرنا۔ حبیب کریا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر سلام اللہ تعالیٰ نے حضرت خدیجہ دے بطن دے اندروں کائنات دے لوگوں 4 بیٹیاں تے 2 بیٹے عطا کیتے۔ رحمت کائنات علیہ السلام دیاں 4 بیٹیاں جوان ہوئیاں، میرے پیغمبر نے شادیاں کیتیاں۔ حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا حضرت علی نے نکاح کر دیتا ہے۔ حضرت فاطمہ اپنے گھر چلیاں گئیں، توجہ کرنا آ ویکھنا کیویں گھر دا سکون حاصل ہوندے، کیویں اولاد والوں خوشیاں تے بغاراں ملدیاں نے۔ ایک دن حضرت علی تے حضرت فاطمہ بیٹھے، توجہ کرنا رحمت کائنات علیہ السلام دے صحابی حضرت علی نے ویکھیا نا حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا دے ہتھاں تے چکی پی پی کر کے چھالے بن گئے نے۔ میرے پیغمبر علیہ السلام دے صحابی حضرت علی کہندے نے فاطمہ کام کر کر کے ہتھاں تے چھالے پے گئے نے، چلیے نبی پاک اور چلیے کلونڈیاں تے غلام آئے نے لے کر کے آنے تاکہ تیری معاونت ہو جائے۔ میرے پیغمبر علیہ السلام دی بیٹی چلدیاں باپ دے دروازے تے پہنچی نا، کائنات دے لوگ توجہ کر دیاں جانا نبی پاک علیہ السلام گھر دے اندر موجود کوئی نہیں۔ حضرت فاطمہ واپس آ جاندیاں نے، نبی پاک عشاء دی نماز پڑھا کر کے گھر دے اندر آئے نا۔ اللہ دی قسم میرے پیغمبر دی سیرت پڑھ کے ویکھو، نبی پاک کدی بھی عشاء دی نماز تو بعد کسے دے گھر نہیں سی جایا کرتے۔ میرے پیغمبر نوں جدوں حضرت فاطمہ دا پتہ چلیا، فاطمہ مینوں ملن واسطے آئیاں سڑے، نبی پاک گئے حضرت فاطمہ دے گھر، حضرت علی دے گھر این جا کر کے بیٹھ گیا۔ توجہ تو کرنا نبی پاک علیہ السلام فرماتے ہیں میری بیٹی کیویں آنا پیا، آج میری بیٹی میرے گھر کیویں آئی سی؟ حضرت فاطمہ نے کر کے اپنے زخمی ہاتھ میرے پیغمبر دے سامنے کر دیتے نے۔ رحمت کائنات حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے ویکھیاں بیٹی دے ہتھاں دے زخم اوے دس کے دے عباسی اردا گرد پوان والے ساتھیا دکھی بیٹیاں ماپیاں نو دکھی کر دیا کردیاں نے، پریشان بیٹیاں ماپیاں نو پریشان کر دیا کردیاں نے۔ میرے پیغمبر نے ویکھیا نبی پاک دیاں اکھاں ڈل پیاں، آپ فرماتے نے بیٹا بولنا کی کہنا چاہیے؟ ابو جی سارا دن چکی پی پی کر کے ہتھاں تے چھالے بن گئے، غلام تے لونڈیاں نے کو غلام تے لونڈی دے چھڈو تاکہ میرے نال معاونت ہو جائے۔ میرے پیغمبر علیہ السلام نے اپنے آنسو صاف کیتے نے، ڈس کے دے عباسیہ میرے پیغمبر دا جواب سننا۔ آپ فرماتے نے فاطمہ بیٹا میں تیرے دکھ نو سمجھ سکنا وا، میں تیری تکلیف نو سمجھ سکنا وا، لیکن تیرے نالوں زیادہ غلاماں تے لونڈیاں دیاں ضرورتاں دین دے کاریاں نو نے، قرآن دے کاریاں نو نے، جڑے اپنے گھر بار چھڈ کے میرے کول آ کر کے اصحاب صفہ نے یہ غلام تے لونڈیاں فروخت کر کے پیسے انہاں تے خرچ کرانگا۔ اللہ اکبر ایک گال کرنا چاہنا نبی بیٹی ماں جنتی اور تاری سردارے وہ بیٹی نبی پاک فرمان الفاطمہ تو بذات منی ومن ازاغا فقد ازانی، فاطمہ میرے جگر دا ٹکڑے جن نے فاطمہ نو دکھ دیتا میں محمد نو دکھ دیتا، پر آج ایک پاسے بیٹی ہے ایک پاسے قرآن دے کاری نے، ایک پاسے بیٹی ہے ایک پاسے دین دے آدم نے۔ میرے پیغمبر فرماتے نے بیٹا
بیٹا انہاں غلاماں تے لونڈیاں نو فروخت کر کے پیسے قرآن دے کاریاں تے صرف کراں گا، پیسے دین دے عالماں تے صرف کراں گا۔ اے میرے پیغمبر دین دے عالماں تے قرآن دے کاریاں پیار کر دے نے۔ میں گل کرنا چاہنا مسلماناں غصہ نہ کریا کریں، آج جناب ٹوٹیاں صفاں تے بیٹھ کر کے قرآن پاک یاد کرن والے انہاں نو حقارت دی نظر نہ ویکھیا کرے۔ اے قرآن تے کاریاں دا بڑا مقام ہے، اے قرآن تے حافظاں دا بڑا مقام ہے۔ اللہ دی قسم جدوں زمین تے چودھری چل دے پیر او دے زمین تے لگ دے نے، تے دار چل دے پیر زمین تے لگ دے نے، وزیر اعظم تے صدر چل دے پیر زمین تے لگ دے نے، جٹا مردی کوٹھیاں تے مربیاں بینک بیلنس دا مالک ہوئے چل دے پیر زمین تے لگ دے نے، جدوں قرآن دا کاری چل دے اللہ تے نورانی فرشتے پیراں دے تھلے اپنے پر وچھا چھڑ دے نے۔ اللہ اکبر اللہ۔ میرے پیغمبر فرماتے نے بیٹی فاطمہ تیرے نالوں زیادہ انہاں غلاماں تے لونڈیاں دیاں قرآن دے کاریاں نو ضرورتاں نے، تے بیٹا جتوں تک تیری تکلیف دی گل ہے میرے میں محمد کولو تیری تکلیف برداشت نہیں ہوندی۔ جدوں تھک جایا کری عشاء دی نماز پڑھ کے چار پائی تے لیٹن تو پہلاں 33 مرتبہ سبحان اللہ، جیتی مرتبہ الحمدللہ، 34 مرتبہ اللہ اکبر پڑھ لیا کر اللہ تیریاں ساریاں تھکاوٹاں دور کر دے گا۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی بیٹی نے سنیا، اللہ دی قسم جڑی میں گل سمجھانا چاہنا انشاءاللہ تیری سمجھ دے اندر آ جائے گی۔ ایسی تربیت کیتی ہے میرے پیغمبر نے، میرے پیغمبر دی بیٹی نے نہیں کیا ابو جی لوکاں واسطے غلام تے لونڈیاں سانو وظیفیاں تے ساری جاندے نے۔ نانا حضرت فاطمہ نے فوراً سن کے اگلی گل کوئی نہیں کیتی، کیوں نہیں کیتی؟ ربنا ہب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما۔ اللہ میرے پیغمبر دی بیٹی دا یقین ہے نبی پاک دی زبان وچوں جو نکل گئے او دے نالوں کچھ بہتر ہو سکدا نہیں۔ حضرات اسی کردار اچھا نہیں بنا سکے، بنیاد اچھی نہیں بنا سکے۔ آج باپ پتر نو کہندا ہے بیٹا شراب دی محفل دے اندر نہ جا کر، بیٹا موسیقی دی محفل دے اندر نہ جا کر، گنجرے دی محفل دے اندر نہ جا کر، کل لوگاں کو نہ بیٹھیا کر۔ باپ بیٹی نو کہندے بیٹی بے پردہ بازار دے اندر نہ نکلیا کر، باپ بیٹی نو کہندے بیٹا بازار دے اندر غلط لباس پا کر نکلیا کر، لیکن بیٹا باپ دی بات منن واسطے تیار نہیں، بیٹی باپ دی بات منن واسطے تیار نہیں۔ کیوں نہیں؟ اسی بنیاد چنگی رکھ سکے نہیں، ساڈی اصل ٹھیک نہیں، اصل ٹھیک ہوندی تے نسل ٹھیک ہوندی۔ میرے پیغمبر دی شادی حضرت خدیجہ نال ہوئی، کردار دی بنیاد ہے اصل حضرت خدیجہ، نسل دے اندر اما فاطمہ، اللہ دی قسم اگلی نسل دے اندر رب نے حسنین کریمین پیدا کر چھڑے۔ اللہ اصل چنگی تے نسل، اصل چنگی تے بولو نسل چنگی، اور نسل چلی گی اللہ شادی کردار دی بنیاد ہوگی، شادی دی بنیاد ہوگی۔ اللہ کو اکبر اللہ نے اولاد عطا کر دی تے میرے تیریاں ذمہ داریاں کی رہے۔ میں قرآن پاکیاں 3 نبی پاک کا 3 حدیثاں اور ایک واقعہ بیان کر کے تسا باپ کو اجازت مانگا، توجہ کرنا۔ حبیب پریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے سلام دے تین پاک پہ اللہ تعالی نے قرآن پاک نازل فرمایا، او اللہ دی قسمیں اولاد اللہ تعالی کی رحمت ہے، اللہ کو جتنی بڑی اولاد نعمت ہے اتنی بڑی عظمت
نوجوان ہے یہ اکھ کے اندر حیا نہیں آیا، یہ 22 سال دی بیٹی باپ پردہ نہیں بن سکی۔ اللہ کو اکبر تے جدوں تیری دولت تیری اولاد دا کردار نہیں بنا سکی، سمجھ تو ہلاک ہو گئے، برباد ہو گئے، تباہ ہو گئے۔ اللہ کو اکبر دوسرا مقام اللہ تے قرآن دا اللہ فرماتے ہیں انما اموالکم و اولادکم فتنہ، اے کائنات دے لوگو تواڈا مال تے تواڈی اولاد ایک آزمائش ہے۔ اللہ اللہ اولاد دے مال ایک آزمائش ہے، وہ کیویں آزمائش ہے توجہ کرنا۔ ایک دن میرے پیغمبر منبر تے تشریف فرما، حسنین کریمین نے کر کے سرخ رنگ دے کھلے پہنے ہوئے نے مسجد کے اندر داخل ہوئے نے، میرے پیغمبر دیاں نظراں پئیاں نا حسنین کریم کدی سجے ڈگ دے نے کدی کھبے ڈگ دے نے۔ نبی پاک نے منبر چھڑیا، رحمت کائنات نے جا کر کے اپنے دوویں شہزادیاں اٹھائے، اپنے قریب لیا کر کے بٹھائے، نالے میرے پیغمبر دیاں اکھاں ڈل پئیاں نے، نالے میرے پیغمبر فرماندے پے نے انما اموالکم و اولادکم فتنہ، وہ لوگوں مال دے اولاد ایک آزمائش ہے۔ اس آزمائش نے محمد ماج منبر چھڑن سے مجبور کر دیتا ہے۔ اللہ اکبر کتنی بڑی آزمائش، میرے پیغمبر منبر چھڑ کے حسنین کریم میں اٹھا کر کے لے کے آئے نے۔ اللہ اکبر کیونکہ ماں باپ کو اولاد دی تکلیف برداشت ہوندی نہیں ہوندی۔ اللہ اکبر جی میں ویکھاں بزرگاں نوں 60 سال دی عمر دے اندر ڈرائیونگ کردے پے نے، بابا جی واڈے تے آرام کردے دے نے، تے بابا جی جواب دے نے مولانا کی کریے، گھر دے اندر بچے جو نے بڑھاپے دے اندر کرنا پیندا ہے۔ جی میں فروٹ دی ریڑھی لگی ویکھنا، او دے تے 70 سالہ بزرگ کھڑے نو ویکھنا، میں پوچھنا بابا جی واڈے تے سکون کرن دے دے نے، اے بزرگ بھی جواب دے نے مولانا کوئی گل نہیں، سانو سکون لبے نہ لبے اولاد سکون دے درونی چاہیے۔ اللہ اکبر اے مسلماناں کیا واقعی اسی اپنی اولاد دا سکون تلاش کر دے پے ہاں؟ اللہ دے قرآن دا تیسرا مقام ہے، اللہ فرماتے ہیں یا ایھا الذین آمنوا انفسکم واہلیکم نارا، اے ایمان والو اپنے آپ نوں تے اپنے بیوی بچیاں نوں، اپنے اہل و عیال نوں، اپنے گھر والیاں نوں جہنم دی اگ تو بچا لو۔ یہ تین چیزاں تین باتاں قرآن دیاں تے نیتاں دے اندر اللہ تعالی نے اولاد دی تربیت دا حکم فرمایا، جی وجہ کر کے میری تیری اولاد میری تیری اکھاں دی ٹھنڈک بن سکتی ہے۔ اور میں نبی پاک دے تین فرمان پیش کرنا چاہنا، میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا، رحمت کائنات علیہ السلام فرماندے نے کلکم رائن و کلکم مسئول۔ ہن تک اگر میری گفتگو تے توجہ نہیں کی تھی، آخری 10 منٹ توجہ کرنا، پوری تقریر دا نچوڑ بیان کر لگا۔ صحیح بخاری دی روایت ہے، حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے نبی پاک نے فرمایا ہر بندہ ذمہ دار ہے، ہر بندے کو دی ذمہ داری دا قیامت والے دن سوال کیتا جائے گا۔ اللہ اکبر والدین اپنی اولاد دے ذمہ دار نے، قیامت والے دن پوچھیا جائے گا میرے بندیا میں تینوں اولاد عطا کیتی، اولاد نوں کتھے لگا کر کے آیا؟ اللہ اکبر اے سوال مینوں بھی دینا پیڑے تینوں بھی دینا پیڑے۔ وہ کسے بھی برادری کے اندر پیدا ہونے والا بچہ گجر برادری کے اندر ہوئے، برادری کے گھر کے اندر پیدا ہونے والا بچہ، ہر بچہ اسلام کی فطرت سے پیدا ہوتا ہے۔ آگے نبی پاک فرماتے ہیں ماں باپ جان کے انہوں یہودی بنا دین، ماں باپ جان کے انہوں عیسائی بنا دین، ماں باپ جان کے انہوں سکھ بنا دین، ماں باپ جان کے انہوں جناب مجوسی بنا دین۔ یہ سمجھو ہر پیدا ہونے والا بچہ اسلام کی فطرت سے پیدا ہوتا ہے۔ ماں باپ جان ڈاکٹر بنا دین، انجینئر بنا دین، وکیل بنا دین، جج بنا دین، یا حافظ قرآن بنا دین، یا دین دا عالم بنا دین۔ اللہ تسی کہو گے مولانا وہ کیویں؟
اللہ مثال دیواں تو اللہ یو بچہ پنجابیاں دے گھر دے اندر پیدا ہوئے کیڑی بولی بولے گا؟ سندھیاں دے گھر پیدا ہوئے کیڑی بولی بولے گا؟ عربیاں دے گھر پیدا ہوئے کیڑی بولی بولے گا؟ انگریزاں دے گھر پیدا ہوئے کیڑی بولی بولے گا؟ تے بچہ نمازیاں دے گھر پیدا ہوئے تے کی بنے گا؟ جے بے نمازاں دے گھر پیدا ہوئے تے کی بنے گا؟ حضرات آئیے جیسی تربیت کیتی جائے گی جیسے والدین ہون گے بات ہوئی اصل چنگی تے بولو نسل چنگی اللہ کو اکبر اللہ اپنا کردار پیش کرنا ہوئے گا اگر کراں دا سکون چاہندے ہو کراں دی راحت چاہندے ہو کراں دا من چاہندے ہو اللہ کو اکبر اللہ معذرت نال غصہ نہ کرنا اللہ دی قسم بڑی قیمتی گل کر لگا جے سمے دے اندر آ جائے حبیب کریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے پیغمبر دی حدیث دا مفہوم ہے جیسی تربیت ہوئے گی جیسا کچھ والدین کرن گے وہ اولاد کرے گی اللہ میں اپنی اکھاں نال ویکھیا چھوٹا جہا بچے اللہ 4-5 سال دی عمر ہے چنگی طرح بولنا بھی نہیں آندا اینے کر کے باپ نے اپنی انگلی نال لگائے مسجد دے اندر آئے جویں باپ نماز پڑھدا پے بچہ بھی نماز پڑھدا پیا ہے دینی کرام دے اندر چھوٹی جی بچی 3-4 سال کی بچی اینو نہیں پتا قرآن پاک کی ہے اینو نہیں پتا سجدہ کی ہے اینو نہیں پتا رکوع کی ہے جویں ماں نماز پڑھدی پئی ہے بچی بھی نال نماز پڑھدی پئی ہے ماں قرآن پاک کھول کے بیٹھی ہے بچی ویسے قرآن پاک تے انگلی پھیری جاری کیوں اینے ماں نو جو کردیاں ویکھیا وہی کرے گی اینے باپ نو جو کردیاں کیا کوئی کرے گا اللہ کو اکبر اللہ اور افسوس آج دے مسلمان تے بچہ 4 سالاں دا گوڈے ڈسکے تلاش کرنا شروع کر دیندے ویکھاں ڈسکے دے اندر سب تو اچھا سکول کیڑا ہے جے اندر اپنے بچے نو داخل کراواں چھوڑ کے بھی آندے لے کے بھی آندے تے اللہ تعالی نے زیادہ رحمتاں کیتیاں نے سواری لگوا دی رکشہ لگوا دیتا گاڑی لگوا دی ہے گھروں لے کے جاندے گھر چھڈ کے آندے اللہ کو اکبر 4 سال دا بچہ او دی دنیاوی تعلیم دیاں فکراں لگ گئیاں نے تے ادھر قاری صاحب مسجد دے اندر فجر دی نماز تو بعد کلاس لگا کر کے بیٹھے نے تے مسجد دے اندر جناب 5-7 جناب بچے بیٹھے نے قاری صاحب پڑھا رہے نے حالا محلے دے اندر بچیاں دی تعداد 250 اللہ کو اکبر اللہ سکول پڑھن واسطے 500 بچہ جا رہی ہے قرآن پاک پڑھن واسطے 5 بچے آ رہے نے ہائے افسوس ہے نا مسلمانہ تیری زندگی تے افسوس ہے نا تیرے مستقبل تے اللہ کو اکبر اللہ کیویں تینوں گھر دا سکول ملے گا کیویں تینوں گھر دی طاقت ملے گی پڑھا اپنے بچیاں نو قرآن پاک یہ بھی ادوں پتہ چلے گا قیامت دا دن ہوئے گا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اینے کر کے غاب دے قرآن دے والدین نو لے آندا جائے گا اللہ اکبر اللہ ایڈا سونا لباس پہنایا جائے گا کہ وہ لباس ایڈا قیمتی ہوئے گا دنیا تے وما فیہا اے اندر دنیا دے اندر جو کچھ بھی ہے وہ سب تو زیادہ لباس بہتر ہوئے گا اللہ دوسری حدیث دے اندر نبی پاک نے فرمایا جدوں غاب دے قرآن اینڈ کر کے دے والدین قیامت والے دن لے آندا جائے گا یہ دے انہاں دے سر تے ایسا تاج پہنایا جائے گا اس تاج نو ویکھ کر کے انبیاء بھی رشک کر دے نظر آن گے اللہ لوگ کہن گے یہ تینج لگ دے کو نبی آ گئے نے اللہ کو اللہ یہ عظمتاں ملن گیاں عزتاں ملن گیاں غاب دے قرآن بچیاں دی وجہ کر کے اللہ کو اللہ اور لوگ ڈر دے بچیاں نو قرآن پاک نہیں پڑھاندے جی مولوی بنا دیتا تے بھوکے مر جان گے اللہ کو اللہ غلط فہمی ہے مینوں پیدا کرن والے رب دی قسم جڑا قرآن پاک نال پیار کر دے کائنات درب کسے جگہ تے ذلیل نہیں کھوڑ دینا جائیے اپنے گجراں والے دے شہر دیکھ لے دسکا ویکھ لے لاہور ویکھ لے فیصل آباد ویکھ لے قرآن تے کاری روڈ بنا کر کے احتجاج نہیں کر دے ساڈیاں تنخواہاں بداؤ احتجاج کون کر رہے نے ڈاکٹر کر رہے نے وکیل کر رہے نے
جج کر رہے نے اللہ اساتذہ کر رہے نے ساڈیاں تنخواہاں تھوڑیاں نے گزارا نہیں ہوندا حال لاکھ لاکھ ڈیڑھ لاکھ تنخواہ لین والے گزارا ہوندا بولو ایک جدر جناب امام مسجد قرآن دا کاری 20,000 لے کے گزارا کردا پے گزارا نہیں بلکہ بڑا سونا گزارا کردا پہ آئے ایڈا گزارا سونا ہوندا پے ادھر جناب سڑکاں تے جہاد کرتے پے نے کیوں اللہ فرماتے نے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى قَالَ رَبِّ لِمَ حشرتني أعمى وقد كنت بصيرا فرمایا جن نے ساڑے رزق ساڑے فکر تو قرآن پاک تو منہ پھیریا اسی او دی معیشت تنگ کر دیتی تے جن نے قرآن پاک نال پیار پا لیا اللہ فرماندے نے اسی عزت تے برکت نال نوازاں گے دنیا تے بھی عزت تے آخرت دے اندر بھی عزت اللہ اکبر وقت ہو گیا اللہ دی قسم انڈیاں کو باتاں دل دے سکون واسطے گھر دے سکون واسطے او گھر دے سکون ہے جس گھر دے اندر بچہ قرآن پڑھن والا ہے اس گھر دے اندر سکون ہے جس گھر دے اندر بیوی قرآن پڑھن والی ہے اس گھر دے اندر سکون ہے جس گھر دے اندر بیٹی قرآن پڑھن والی ہے میرے پیغمبر نے فرمایا آخری حدیث پڑھا بات ختم کراں آپ فرماندے نے اذا مات الانسان جدو انسان فوت ہو جاندے تو جی مرنا ہے نا سب نے سارے نے دنیا تو جانا ہے میں بھی جانا ہے تساں بھی جانا ہے ایتھے سدا کسے نے رہنا ساڈے وڈے ٹر گئے دادے پڑدے سارے ٹر گئے جنہ دیاں جداداں دے اسی مالک ہاں او ٹر گئے تے ایک وقت آنا ہے ساڈیاں جداداں دے ہور مالک بن جان گے اساں ایتھے سدا رہنا نہیں رہنا آپ نے فرمایا جدو انسان فوت ہو جاندے ایدا سلسلہ اعمال ختم ہو جاندے لیکن 3 چیزاں باقی رہ جاندیاں نے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے صدقۃ جاریہ ایسی نیک اولاد جڑی اپنے والدین واسطے دعا کر دیے ہن میں سوچنا ہے تساں سوچنا ہے کیا میرے گھر دے اندر 4 بیٹے نے گھر دے اندر 7-8 بچے بچیاں موجود نے تے انہاں دے اندر کوئی بھی نمازی نہیں پھر اے دے نالوں وڈی بدبختی تے بد نصیبی کی ہو سکدی ہے جس اولاد واسطے نہ سردی ویکھی نہ گرمی ویکھی نہ دھوپ ویکھی نہ چھاں ویکھی نہ صبح ویکھی نہ شام ڈکیٹنگ کیتیاں چوریاں کیتیاں کم تولیا جھوٹ بولیا فراڈ کیتے اس اولاد نے اگر تیری قبر تے ہاتھ چک دعا نہیں کرنی تے کی دنیا تے چھڑ چلے آؤ اپنی اولاد کی تربیت ایسی کر جائیے کہ دنیا تو چلے جائیے قبر کے اندر لیٹے ہوئیے اللہ دی قسم رب اپنی رحمت قبر نو جنت دا بھاگ بنا دے گا تربیت سے ہی بدلتا ہے قوموں کا مزاج تربیت سے ہی بدلتا ہے قوموں کا مزاج ورنہ علم سے ابو جہل کی جہالت نہیں آتی اللہ تعالیٰ اپنی اولاد دی تربیت کرم دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین